العليم من الشيطان الرجيم وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا، یہ مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 13واں سپارہ، سپارے در رکوع 14واں، سورت دا نام سورہ ابراہیم، سورت در رکوع 2۔ فی زمانہ جو نبی جس دور دے اندر تشریف لے آئے، رب کائنات نے اس دور دے حساب نال انبیاء علیہم السلام نو دلائل اور معجزات عطا فرمائے تاکہ لوگاں نو سمجھن اندر آسانی پیدا ہو جائے۔ حضرت موسیٰ علیہ السلام آپ دے زمانہ نبوت دے اندر جادوگری دا بڑا چرچا عام سی۔ جادوگر اپنے کرتب دکھاندے لوگاں دیاں اکھاں تے جادو کر کے اپنا روٹی پانی سیدھا کر دے۔ رب العالمین نے اسی انداز نال معجزات جناب موسیٰ علیہ السلام نو عطا فرمایا۔ اور یہی وجہ فرعون نے جدوں علاقہ بھر دے بڑے بڑے فن خاں
تے بڑے بڑے استاد ماہر جادوگر اکٹھے کیتے، او دا ذہن یہ سی کہ معاذ اللہ ثم معاذ اللہ موسیٰ علیہ السلام جادو دے کرتب دکھاندے نے، لہذا ایدہ مقابلہ بھی اے لوگ ہی کر سکتے نے۔ پورے علاقے دے جادوگر اکٹھے کیتے، ہزاراں نہیں لکھاں دنیا کھلے عام تماشا ویکھن واسطے تیار موجود نے۔ جادوگراں نے اپنا کرتب دکھان دا ارادہ کیتا، بلکہ موسیٰ علیہ السلام نو کہن لگے تسی اگر پہل کرنی ہے تے کرو۔ آپ نے فرمایا تسی کر لو۔ اونا اپنیاں سوٹیاں سٹیاں جڑے ہے سوٹیاں ہی سن، لوگاں دیاں نظراں تے جادو کیتا تے لوگاں نو سپ نظر آ رہے نے، او حقیقت نہیں سی۔ رب نے موسیٰ علیہ السلام نو فرمایا، عرض کیتی یا اللہ میں تے جادوگر نہیں، فرمایا پریشان ہون دی لوڑ نہیں، اے جڑا سوٹا پھڑیا جنا اے سٹو، ازدہا بنیا تے سارے آنو ہی کھا پی کے ہضم کر گیا۔ انہاں نو پتہ لگ گیا وہی جو اساں کیتا ہے اے جادو ہے، کرتب ہے، اور جو انہیں کر کے دکھایا او جادو نہیں، اوہی بندہ کر سکتا ہے جدے نال اللہ دی مدد شامل حال ہوئے۔ اسی طرح جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ نبوت، اور پھر بالآخر میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا زمانہ نبوت آیا، تو اس دور دے اندر لوگ اپنے آپنوں زبان دان سمجھ دے سن، بڑے اپنے آپنوں فصیح اللسان سمجھ دے سن، تے رب العالمین نے اپنے مصطفیٰ علیہ السلام نو پھر ایسے دلائل تے ایسے معجزات عطا فرمائے جڑے مکے والے آندے عرب دے رہن والے لوگاں واسطے ہدایت دا ذریعہ اور سبب بن سکن۔ وہ چونکہ بڑے فصیح اللسان سمجھے جاندے سن، تے رب العالمین نے پھر اپنا قرآن نازل فرمائے۔ سبحان، سب تو بڑا نبی پاک علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام دے معجزات جڑے اونا دے قوم دے لوگاں نے ویکھے، حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات اونا دی قوم نے ویکھے، اور حضرت لوط علیہ السلام اونا دی قوم نے ویکھے، نالا سلسلہ منقطع ہوندا گیا۔ میں قربان جا میرے مصطفیٰ نو اللہ نے معجزہ قرآن عطا فرمایا۔ 1450 سال دا عرصہ تقریباً گزر چکا ہے، اج تک قائم تے قیامت تک قائم رہن والا ہے۔ اور اے دے بارے اللہ ذوالجلال والاکرام نے ایسا عظیم اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے الف لام میم، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ فرمایا لوگو اے جڑی کتاب ہے، اس کتاب دے اندر لا ریب فیہ، ایک ذرہ برابر بھی دے اندر شک و شبہ دی گنجائش کوئی، یعنی
تری سپارے اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دے لال علیہ السلام تے نازل فرمائے۔ آپ دے بہت بڑے بڑے موجزات چوں ایک موجزہ ہے اللہ دا قرآن جیڑا آج تک قائم تے قیامت تک قائم تے دائم رہن والا۔ ان لوگاں نے میں پچھلے جمعے بھی عرض کیتا سی کہ لوگاں نے نبیانو سب تو پہلا جیڑی گال سنائی نا تے سب تو پہلا جو آبجیکشن لگائی او اے سی کہ تسی ساڑھے ارگے انسانی ہو، بلکہ اللہ دے قرآن نے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے قالت رسلہم افی اللہ شکر فاطر السماوات والارض یدعوکم لیغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی قالوا ان انتم الا بشر مثلنا تريدون ان تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين۔ اللہ دے نبیان نے قومانو جواب دیتا قالت لہم رسولہم، اللہ ذوالجلال دے نبی فرما رہے ہیں کیا تو آنو اللہ ذوالجلال دے بارے شاکے او اللہ کے جن نے آسمانانو پیدا فرمایا تے جیسے رب العالمین نے زمین نو پیدا فرمایا یدعوکم لیغفر لکم من ذنوبکم، او مالک تو آنو بلا رہا، او مالک تو آنو دعوت دے رہا، او مالک تو آنو پکار پکار کے کہہ رہا آ جاؤ تے میں تو آڈے سارے گناہاں تے معافیاں دے کلم پھیر دے وہاں۔ اللہ فرماندے نے قالوا ان انتم الا بشر مثلنا، اصلی کہ میں تو آنو رسول من لئیے تسی تے عام ساڑھے جیسے انسان چو ایک انسان ہو، تریدون ان تصدونا اما کان یعبد آباؤنا، تو آڈا ارادہ ایوے، تو آڈا پروگرام ایوے، تو آڈی سوچ ایوے کہ جنہ دی ساڑھے باپ دادا عبادت کر دے گئے نے، جنہ دی عبادت ساڑھے وڈے وڈیرے کر دے گئے نے، تے تو آڈی کی خواہش ہے بھی تو آڈے آکھے لگ کے اسی اپنے وڈیاں دی گال چھڑ دئیے، تو آڈے آکھے لگ کے تے جنہ دی عبادت ساڑھے پیو دادے کر دے رہے پردادے کر دے رہے نسل در نسل انہ دی اگے سر چکان دے رہے تے منتا من دے رہے تے والا تو آڈے کہنتے تو آڈی سوچے وے کہ اسی چھڑ دئیے، حالانکہ ساڑھے وڈے وڈیرے انہ دی عبادت تے پوجا پرستش کر دے رہے نے۔ ایس گل نے قومہ دا بیڑا غرق کر کے رکھ دیتا، ساڑھا پیو دادا اے کر دا رہا، انہ دے پیو دادے اے کر دے رہے نے، انہ دے وڈے وڈیرے اے کر دے گئے نے۔ میرے بھائیو میرے برادر ایس گئے گزرے دور دے اندر بھی ایسی سوچ پائی جاندی ہے، لو جی ساڑھے پیو دادے والا گمراہی مر گئے نے، انہاں نو تو آڈیاں حدیثاں دا پتہ نہیں لگا، انہاں نو کیا قرآن دیا ایتاں دا پتہ نہیں لگا۔ میرے بھائیو میرے برادر عقیدہ بنا لو، سوچ بنا لو، میرے کو غلطی ہو سکتی ہے، میرے باپ تو غلطی ہو سکتی ہے، میرے دادا تو غلطی ہو سکتی ہے، میرے استاد تو غلطی ہو سکتی ہے، منو رب ذوالجلال دی قسم ہے نہ قرآن غلطی کرتا ہے نہ مصطفیٰ غلطی کرتا ہے۔ قرآن اندر بھی ایک رائی دے دانے برابر بھی شک و شبہ دی گنجائش نہیں، تے مصطفیٰ دی زبان اندر بھی ایک ذرہ برابر شک دی گنجائش
باپ دادے دی کیا حیثیت ہے قرآن دے مقابلے اندر؟ باپ دادے تے مولوی تے خطیب دی کیا حیثیت ہے نبی پاک علیہ السلام دی حدیث پاک دے مقابلے اندر؟ کہنے لگے تسی چاہندے ہو بھئی جیڑا کام ساڑھے پیو دادے کر دے رہنے او ساڑھے کو لو چھڑا لو۔ اے سب تو وڈی جہالت ہے کہ بندہ سمجھے فلانا کردہ گیا فلانا غلطی کر سکتا ہے، مصطفیٰ غلطی کر سکتے؟ اللہ ذوالجلال فرما دے قوم کی کہہ رہی ہے آندے نے ان انتم الا بشر مثلنا تريدون ان تصدونا اما کان یعبد آباؤنا، تسی چاندے ہو اونا دی عبادت تو سانو روک دیو جنہ دی عبادت ساڑے باپ دادا کر دے رہنے۔ اللہ فرمان دین ہن قرآن کی کہہ رہا ہے قوم نے مطالبہ کی گیتا ہے آندے نے فَأَتُونَا بِسُلْطَانٍ مُبِينٍ، لے آؤ پھر کوئی واضح دلیل کوئی معجزہ سانو بخاؤ نا۔ تے اللہ ذوالجلال دے قرآن نے اگلی گال بھی واضح فرما دیتی ہے۔ اللہ فرمان دے نے قالت لہم رسولہم ان نحن الا بشر مثلکم ولکن اللہ یمن علی من یشاء من عبادہ وما کان لنا ان نأتیکم بسلطان الا بإذن اللہ۔ اور ساڑی قوم دے لوگوں پہلا جواب تسی آندے ہو کہ اسی تو آڈے ارگے انسان اے دے اندر تے شک کوئی نہیں، اسی تو آڈی نسل بھی چوئیاں، کوئی ساڑا باپ ہے تے کوئی ساڑا دادا، کوئی ساڑا بیٹا تے کوئی ساڑا پتیجا، ساڑا خاندان بھی اونجی ہے جو میں تو آڈے خاندان نے، ساڑیاں برادریاں بھی اونجی نے جو میں تو آڈیاں برادریاں نے۔ ان کیڑی شے نے سانو نبی بنا دیتا ہے؟ اللہ ذوالجلال فرمان دے نے وَلَكِنَّ اللَّهَ يَمُنُّ عَلَى مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ۔ اللہ فرمان دے نے اسی لوکاں چون نبیاں نو بطور خاص چون لینے تے جنہاں نو رب نبوت واسطے چون لے ہر قدم تے اللہ آپ انہاں دی راہنمائی فرمان دے نے، جنہاں نو اللہ نبوت واسطے چون لیندے نے قدم قدم تے اللہ انہاں دی راہنمائی فرمان دے نے۔ تے اگلی گال سن لو وَمَا كَانَ لَنَا، تُشِيَا سانو آندے ہو لے آؤ کوئی واضح معجزہ تے نشانی دکھاؤ، تے گال سن لو اے دا جواب وَمَا كَانَ لَنَا أَن نَأْتِيَكُمْ بِسُلْطَانٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ ساڑھے کو معجزہ مانگ دے ہو، اسی عہدوں تک معجزہ نہیں دکھا سکتے جب تک رب نہ چاہے۔ ایک قرآن دا فیصلہ ہے، اسی اپنی مرضی نہ نبی کہہ رہے نبی، کوئی ولی دعویٰ نہیں کر سکتا کہ میں جدو چاہواں کرامت دکھا دیا۔ کیوں؟ اتھے نبی کہہ رہے ہیں اسی عہدوں تک معجزہ نہیں دکھا سکتے جب تک رب نہ چاہے۔ 13واں سپارہ سورت دا نام ہے سورہ ابراہیم۔ اللہ توفیق عطا فرمائے تے آپ قرآن دا ترجمہ پڑھن دی کوشش کریا کرو۔ قرآن دے ایک ایک حرف تے ایک ایک آیت نے
کئی کئی مسائل حل فرما دیتے ہیں۔ وَمَا كَانَ لَنَا أَن نَّأْتِيَكُم بِسُلْطَانٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے تے لاکھ وار قربان جاواں۔ پیارے پیغمبر علیہ السلام نو بھی مکے والیاں نے سب تو پہلے اے کوئی objection لگائے، سب تو پہلے اے کوئی مکے والیاں نے بھی اعتراض کیتا، بلکہ کائنات دے امام علیہ السلام نو نے آکے مکے والیاں نے کئی مطالبے سامنے رکھے نے۔ مکے والیاں نے آکے نبی پاک علیہ السلام دے سامنے کئی ایسے سوال رکھے کہ جناب اگر تسی واقعی اللہ دے نبی ہو تے پھر سانو اینا گلاں دا جواب بھی دیو، تے یا بہت سارے مطالبات رکھے کہ ساڑھے اینا مطالبات نو سن لو تے اینا مطالبات دے مطابق سانو دسو۔ تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، آکے کہن لگے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تأتي بالله والملائكة قبيلا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا۔ مکے والیاں دے مطالبات سپارا 15 تے سورت دا نام ہے بنی اسرائیل۔ آکے کہن لگے لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا، اساں تواڈے نال ایمان نہیں لے آؤنا جے تو واقعی اللہ دا نبی ہے تے اے پتھریلی زمین چو پانی دے چشمے جاری کر دے، او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا۔ جے تم واقعی اللہ دا سچا نبی ہوندا تیرے واسطے کھجورا انگوراں دے باغ ہونے چاہی دے سن، تے انہاں باغاں چو نہراں چل دیاں ہونیاں چاہی دیاں سن، او تسقط السماء كما زعمت علینا كسفا او تأتي بالله والملائكة قبیلا۔ تے جے تیرا دعویٰ کہ میں اللہ دا سچا نبی ہاں تے اسی تیری گال نو نہیں من دے، اسی تیری نبوت دے قائل نہیں ہوندے، جے تو اپنے دعوے وچ واقعی سچا ہے تے پھر گل اے وے کہ ساڈے تے کوئی آسمان دا ٹکڑا ہی گرر کہ ہاں اپنے رب نو اسی نہیں جو تینوں من دے تے تیرے رب نو نہیں من دے،
रब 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 करना पिया ते असी जो नहीं मनदे तेरी ते तेरे रब दी गल औ तो कहता समा कमा ज़ामता अलैना के सफर अपने रब नू कह साडे ते आसमान दा कोई टुकड़ा गिरा देवे ते ए भी नहीं औ ताअत या बिल्लाह वल मलाइकाते कबीला ते या कोई फरिश्ता रब दा आके साडे सामने खड़ा हो के ते सानू दसे ते तेरी ताईद करे औ यकून लका बैतुम मिन ज़ुख़रुफ़िन या तेरे वास्ते सोने ते चांदी दे महलात होने चाहिए सर औ तरका फिस्समा ते या फिर रखी वेंदे साडे आसमाना ते चढ़ जा वलनो में नाले रोकीएगा असा फिर भी नहीं तेरे ना ईमान ले आना हत्ता तो नज़्ज़ल अलैना किताबन नक़रअहु तेरा रब तैनू को मुजल्लद किताब फड़ाए फिर आवे असी को ये बारे सोचा समझांगे ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इन्ना लंबे चौड़े सवालों दे जवाब अंदर इन्ना लंबे चौड़े मुतालबात दे जवाब अंदर को 2-4 घंटे दा वाज नहीं फरमाया नबी पाक अलैहिस्सलाम ने कोई लंबा चौड़ा लेक्चर भी नहीं दिता एवें चंद लफ्ज़ां च रब ने जवाब दे दिता अल्लाह फरमांदे ने कुल कुल महबूब तुसी फरमा दियो कुल ए ते पता जे मेरे महबूब उदों तक बोलदे ही नहीं जब तक रब ना बुलाए मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा मेरे आका ने इन्हां दे मुतालबा तो सुन लेने अर्श वाले ने फरमाया कुल महबूब तुसी भी फरमा दियो की जवाब है सुबहान रब्बी चंद लफ्ज़ां दा जवाब सुबहान रब्बी सुबहान रब्बी मेरा रब पाके मेरा रब सुबहान रब्बी मेरा रब पाके ते रही मैं किया हल कुन्तु इल्ला बशर रसूला मैं ते अल्लाह दा बशर रसूला मैं अपनी मर्जी नाल नहीं जे कुछ कर सकदा ए मेरे रब दी मर्जी है रब है ना सारे ऐबां तो मुबर्रा ते पाक जात है अर्श वाले ने भी फरमाया सोनियो ए तुहाडे कोल मुतालबात लैके आए ने मुतालबात की ने एक एक ते कदी गौर करो ना मुतालबात की ने आंदे ने मक्के दी पथरेली जमीन चो पानी दे चश्मे चलाओ फरमाया सोनियो पत्थरां दे सीने ते फटदे रहिंदे ने ये केड़ी कोई नवीं गल है मूसा अलैहिस्सलातु वस्सलाम कौम ने पानी तलब किया मूसा जी पानी चाहिए प्यास बड़ी लगी है फिरौन कोलों ते छुट छुटा के आ गए ते पानी किथों पीए जनाबे मूसा नू आर्डर मिले इस रिब्बे आसा कल हजर इस रिब्बे आसा कल हजर मूसा प्यारे सोटा फड़ लै मालूम हुंदा कईयां दा इलाज ही डंडा डंडा भी कईयां दा इलाज है इस जरे ओ जेड़ा सोटा पहला दरिया च मारिया सी ना इधर दा पानी इधर खलो गया इधर दा पानी इधर खलो गया हुन ओहो ही सोटा फड़ लो जी हुन की करो फरमाया इज़रे बेअसा कल हजर अगे पानी विच मारे आजे ते पानी रुक गया हुन पत्थर ते मारो ते विचों पानी दे चश्मे जारी हो जाएंगे
اینو رب باندھے دے سونے یہ آندے نے پتھراں چو پانی اے تے روز ہوندا رہندا انہاں نوں پتہ ہی نہیں میں تیرے ہتھاں دیاں انگلاں چو پانی دے چشمے جاری کر دیاں گا اے آندے نے پتھراں چو پانی تے مینوں رب کس کہنا جے میں تواڈے ہتھاں دیاں انگلاں چو پانی دے چشمے نہ چلا دیتے تے پھر رب نے چلائے رب نے وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پر پنجاں انگلاں چوں نکلیاں پانچ نہراں اے تے انگلاں نی میرے پیر دیاں پیارے پیغمبر علیہ السلام نو کہن لگے اے پتھریلی زمین مکے دی پانی چلاؤ اللہ ذوالجلال فرماندے نے اے ساڈا کام ہے اسی چاہیے تے پتھراں چو پانی جاری کر دئیے چاہیے تے محمد مصطفیٰ دیاں انگلاں چو پانی چلا دئیے سیاہ باندے نے پھر اساں اپنیاں اکھاں نہ ویکھے ہیں خدا دی قسمیں پہلے انبیاء دے معجزات بڑے بڑے معجزات نے پر جیڑے معجزات رب نے میرے مصطفیٰ نو عطا فرمائے نے نا صلی اللہ علیہ وسلم مننا نہ مننا ایک قسمت دی گل نصیبان دی گل ہے کئیاں اکھی ویکھ کے بھی بلکہ مینوں ایتھے یاد آیا مکے والے ایک دفعہ کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم جے نبی ہیں تے اے چند ٹکڑے کر کے بخا ایک موقع آیا حضور علیہ السلام تشریف فرمانے بعض آندے نے آپ نے انگلی دا اشارہ کیتا بعض آندے نے ویسے آپ تشریف فرمانے تے صحابہ نے اپنیاں اکھاں نہ ویکھیا چند ٹکڑے ہو گئے ایک پہاڑ دی چوٹی تے اے جڑے لوگ حج عمرہ کر کے انہوں پتہ ہے باب سلام تو باہر نکلیے نا جڑے پاسے نبی علیہ السلام دی جائے پیدائش ہے او دے تو پہلے سجے پاسے شاہی محل نے شاہی محلہ دے نال اگے جڑی کبری ہے او دے تو پہلے سینٹر ایک پہاڑ ہے جدے متعلق مورخین نے لکھیا ہے کہ اے او پہاڑ سی کہ جس پہاڑ تے چند ٹکڑے ہویا ایک ٹکڑا پہاڑ تے رہا تے ایک نیچے آ گیا مکے والے ہیں پتہ کیا کیوں نہ آکھیا محمد صلی اللہ علیہ وسلم انہیں ساڑیاں اکھاں تے جادو کر دیتا ہے نعوذ باللہ تے ساڑھے کافلے گیا نے کوئی کسے پاسے تجارت دا کافلہ کوئی کسے پاسے گیا تے جے تے مکے تو علاوہ کسے ہور نے بھی اے گل ویکھی ہوئی تے پھر تے اسی بھی سمجھا گے بھی واقعی گل تیری ٹھیک ہے کئی کافلے آئے انہاں پوچھا بھی کوئی اینج دی گل تساں ویکھی ہے انہاں آکھیا اسی سفر وچ ساں تے اپنیاں اکھاں نال چن نو ٹوٹ دیاں بھی ویکھیا تے جڑ دیاں بھی ویکھیا کاموں کی والیو گل تے قسمت نال بن دیئے گل تے نصیباں نال بن دیئے اے کہن لگے اساں سجیوں کھبیوں بھی پوچھے آئے سفر چ گیا لوگاں نے بھی دسیا کہ اے چند ٹکڑے ہوندا اساں اپنیاں اکھاں نہ ویکھیا تے پھر بھی کہن لگے محمد اسی تینوں منن واسطے تیار نہیں
اچھا کئی لوگ عقیدت دی بات ہے نا، محبت دی بات ہے، محبت چاہ کے اسی کہہ دینے ہیں کاش کتے نبی پاک دے زمانے چسی پیدا ہوئے ہوندے، شکر کرو اس زمانے چسی نہیں پیدا ہوئے۔ ساڑھے ارگی قوم جنوں ویکھیا اپنا رہنما بنا لیا، جنوں ویکھیا او دے اگے چک گیا تے ڈگ پیا۔ جے اس زمانے چندے تے پتہ نہیں کس پاسے ہوندے، جے تے حضور دی غلامی لب جاندی تے الحمدللہ، اس تو بڑی سعادت کوئی نہیں۔ تے جے خدا نہ خواستہ ابو جال دا ساتھ لب جاندہ تے بیڑا ہی غرق ہو جاندہ۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی نہیں جنہ منیا اکھیں وے کے بھی منیا، اکھانال وے کے بھی نہیں منیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام مکے والے آندیا اینا ساریاں گلان دا جواب دے رہے۔ مکے والے آندے نے تیرے واسطے کھجوراں انگوراں دے باغ ہونے چاہی دے، وچو پانی دیاں نہراں چل دیاں ہونیاں چاہی دیاں سن۔ حالا اینا بے وقوفانو پتہ ہی نہیں میرے نبی نو تے دنیا دے مال نال پیاری کوئی نہیں، محبوب نو تے دنیا دی دولت دا، دنیا دے مال دا پیاری کوئی نہیں۔ حضور علیہ السلام نو سونے چاندی دے محلات دی تے لوڑی نہیں، کیونکہ پیارے پیغمبر نو رب دی طرفوں آفر سونے اشارہ کرو تے وادی بطحا نو تواڈے واسطے سونے دا بنا دئیے۔ تے میرے آقا علیہ السلام دعا فرمان دے سن، اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین۔ میرے آقا نو دنیا دے مالو مناؤں دی تے ضرورت نہیں، مکے والیاں دیاں ساریاں گلان دا جواب فرمایا سبحان ربی، اے سارے کام رب چاہے تے کر سکدے، رب نو روکن والا۔ اور پھر رب نے ایک کام کر کے دکھائے بھی۔ نبی علیہ السلام نا ایک سفر دے اندر نے صحابہ بڑے پریشان، آقا پانی کوئی نہیں، وضو کرنا ہے، سواریاں نو پلانا ہے، شدت گرمی دی سفر تے حضور پانی تو بغیر چارہ بھی نہیں۔ نبی علیہ السلام نے نا کوئی صحابہ نو بھیجیا بھی ذرا جا کے پتہ کرو سجیوں کھبیوں کہ تو پانی مل جائے۔ او دور جنہ راما تے لوگ سفر کر دے سن اور نہ راما تے کوئی گھاٹیاں ایسیاں ہوندیاں سن جتھے کوئی بارش دا پانی اکٹھا ہو جاندہ سی، مسافر اتھوں فائدہ اٹھا لیندے سن۔ فرمایا پتہ کرو جا کے۔ صحابہ گئے، ویکھے ایک بی بی اپنی سواری تے دو مشکاں رکھیاں نے پانی لے کے آ رہی۔ صحابہ انہوں ملے، فرمان لگے بی بی یہ پانی کتھوں لے کے آئی ہے، سانوں بھی دس اسی بھی لے آئیے، ضرورت ہے۔ بی بی کہنے لگی بڑی دوروں لے کے آئی۔ کنی کو دور؟ بڑی دوروں لے کے آئی۔ پھر بھی کہنے لگی کل ایسلے دی میں ٹریاں تے ہون ایتھے پہنچی۔ ساڑھے تے ہون گلی گلی پانی دا انتظام ہے، مسافراں واسطے رستے اچ پانی دے انتظامات نے، نہراں نے، نالے نے، نلکے نے، ٹوٹیاں نے۔ ہن تے وہ دور ہی نہیں، ہن تے انجے کہ اسی زمین تے اللہ دے جنت تے وسن ڈے ہاں تے کتے رب سانو جنت بھی عطا فرمائی دے گا انشاءاللہ۔ کہنے لگی کل ایسلے دی ٹوریا تے ہون ایتھے پہنچی ہیں۔ صحابہ کہنے لگے ہن ایڈا پینڈا تے اسی کرنو رہ،
हुण तू इंज कर, थोड़ी जी कुर्बानी दे, तू साडे नाल चल साडे नबी को सल्लल्लाहु अलैहि वसल्लम। बीबी कहन लगी मैं क्यों जावां तुहाडे नाल, मैं नहीं जानदी तुसी कौन हो, तुहाडा नबी कौन है, मैं नहीं जान। फरमान लगे बीबी गल है सीधी सीधी, राजी खुशी जाए तो तां, धक्के नाल जाए तो तां, असां तैनूं लैके जाना ही जाना है, साडी भी मजबूरी है। बीबी नाल टुर पई, हुजूर दे कोल चले गए, आपनूं सारा किस्सा बयान किया। हुजूर पानी बड़ी दूर सी ते असी बीबी नूं लै आंदा। सुभान। आपने फिर पानी दियां मशकां नीचे उतारो, उतारियां। इंज मेरी सरकार ने मुबारक नबूवत वाला हाथ फेरिया, पानी दियां मशकां ते हाथ फरमाया आ जाओ बई, जिन्हें नहाना है नहा लो, जिन्हें पीना है पी लो, वूजू करना है वूजू कर लो, जानवर नूं पिला लो। सारिया रज के पी भी लिया, नहा भी लिया, जानवर नूं पिला लिया, अगों लई भी भांडे भर लै। ते आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने बीबी वेखां वाला तेरियां मशकां दा पानी घटिया ते नहीं। नबी घर हो तो ऐसा हो, पैगंबर हो तो ऐसा हो, पानी घटिया ते नहीं। आंदी है इंज लगदा अगे नालों भी वध गया। हुजूर ने ना इंज कपड़ा विछाया ते सहाबा नूं फरमाया गल सुनो, लियाओ कोई तोहफा शोफा बीबी नूं देईए, तुहाडे औखे वेले काम आई है। सहाबा ने कोई खजूरां, कोई छुहारे, कोई पनीर, जो कुछ ऐसी लियाए ते गठड़ी बन के ना ते नबी अलैहि सलाम ने इस बीबी नूं पेश की ते बीबी नूं सवारी ते सवार करके रवाना कर दिता। ये जाके अपने कबीले वालियां नूं आंदी है अज मैं एक बड़ा वड्डा नौजुबिल्ला, की पता सी बेचारी नूं मैं बड़ा वड्डा जादूगर वेखिया। अजीब गल है, एडे वड्डे लश्कर ने पानी पीता भी है, नहाते धोते भी ने, भांडे भी भर लेने, पानी मुकना ते दूर दी गल है, घटिया भी नहीं। और इहो ही वजह है जदों सहाबा ने इन्हां इलाकिਆਂ ਨੂੰ फतह कीता है ना ते इस्लाम दी दावत इत्थों तक पहुंची ते सब तो पहला यह कबीला मुस्तफा दा गुलाम बने, मुसलमान होए ने सब तो पहला। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ओ ते मुतालबा करदे सन पानी दे चश्मे मक्के दी पथरेली जमीन चों चलाओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी आपने एक और कई मोजात पानी दे हवाले नाल एक और सफर दे अंदर सहाबा ने पानी दा सवाल कीता। आप फरमांदे ने पता करो किसे दी मश्क अंदर को थोड़ा बाता पानी होए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर एक छोटा जिहा प्याला ते प्याले च थोड़ा जिन्ना पानी सहाबा करदे ने सोने बस ऐ ही लभा, होर ते शायद कोई नहीं। इंज मेरे पैगंबर ने अपना नबुव्वत वाला हाथ ए चार उंगलां प्याले च रख दित्तियां ने। सहाबा दे ने असां अपनियां अखां नाल वेखिया नबी दियां उंगलां चो अल्लाह ने पानी दे चश्मे चला दिते ने। वजा आसा ताजब किस गल दा पत्थरां विचों पानी नित चलदा, पर पंजा उंगलां चों निकलियां पंज नहरां, ए ते उंगलां नी मेरे पीर दियां। सरदार सब नबी कैसा सरदार सबीर सरदारां दा सरदार सबीर सरदारां दा नाले हादी औगन हारां दा शाफे मोमिन ताबे दारां दा जिन्नों शर्मा ने दामन गीर दिया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम पहले नबियां नूं भी अल्लाह ने दलाइल बराहीन ते मौजज़ात अता फरमाए ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नूं एक नहीं दर्जनों अल्लाह ने मौजज़ात अता फरमाए ने।
ایک جنگ دے موقع تے نا حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ لڑدیاں تلوار ٹوٹ گئی. او جنگ سی جیڑی تلواراں تے تیراں تے نیزیاں دی جنگ سی. ہن تے سامنے کڑیل جوان تے پہلوان کھڑا ہوئے تے 10 سالہ دا منڈا ٹریگر دباندا ہے تے ٹھیر کر دیندا ہے. ایک آدھی بہادری بہادر تے او لوگ سن جرت دا شجاعت دا دلیری دا پتہ لگے جدو تلواراں دی چھنکار اندر اپنی جرت دے مظاہرے صحابہ دکھایا کر دے سن. اے ہوئی وجہ کہ قیامت دے دن دا خوف شہداء نو نہیں ہوئے گا. او دی وجہ کہ او شہداء دنیا تے ہی اے خوف اپنی اکھاں نہ ویکھ گئے. حضرت عکاشہ لڑدیاں تلوار ٹوٹ گئی. حضور دے کول آئے تے اے نہیں بہانہ کر کے نکرے لا کے بہ گئے حضور ہن تے تلوار ہی ٹوٹ گئی تے ہن میں کدے لئی لڑنا ہے, مجبوری ہے جی, شرعی عذر ہے جی, ہن پھر میں کی کر سکتا. نہیں, جتھے اخلاص ہوئے اوتھے عذر نہیں دسے جاندے. جتھے اخلاص ہوئے اوتھے بہانے نہیں بنائے جاندے تے طویلہ نہیں پیش کیتیاں جاندیاں. حضور تلوار ٹوٹ گئی ہے, سبحان اللہ. میرے آقا فرماندے نے او سوٹی پھڑ کے لیا, سوٹی پھڑائی حضور نو. میرے آقا نے او سوٹی جناب عکاشہ نو پھڑا دی, فرمایا جا لڑ جا کے. حضرت عکاشہ نے میں انج پھڑ کے انہوں لہرایا, لکڑی تلوار بن گئی. مصطفیٰ نو رب العالمین. اور جنگ دے موقع تے حضرت قتادہ رضی اللہ تعالی واہ نبی دیو غلاموں جتھے لیٹے اللہ تواڈیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے. کنے خوش نصیب ہو تساں اپنیاں اکھاں نال محبوب دا دیدار بھی کیتا ہے, اپنیاں اکھاں نال محبوب دے معجزات بھی تکے. کنے بھاگاں والے ہو لوگ. نبی علیہ السلام دے صحابی حضرت قتادہ لڑدیاں نا رضی اللہ تعالی عنہ تیر لگا اکھ وچ تے اکھ دا ڈیلا نکل کے چہرے تے لٹکن لگ پے. تکلیف بھی آخر انسان ہے, تکلیف بڑی ہے. نال دے صحابہ ساتھی کہن لگے عکاشہ, کہن لگے قتادہ دی اکھ پھڑ کے تے چہرے تے لٹک رہی ہے, کوئی ایک ادی وین لٹک رہی ہے, انہوں کٹ کے ڈیلا کٹ دیو تاکہ تکلیف تو ذرا آرام آ جائے, تکلیف تو ذرا سکون ہو جائے. فرمان لگے نہیں میں مصطفیٰ کل جانا ہے. آمنہ دے لال علیہ السلام دی خدمت دے اندر جناب قتادہ نو پیش کیتا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام نے قتادہ دا ڈیلا اپنے ہاتھ نال پھاڑ کے او دی جگہ تے رکھ کے اتے ہاتھ پھیر دیتا ہے. جناب قتادہ دا ڈیلا اس اکھ والے گڑے چ رکھ کے اتے ہاتھ پھیر دیتا ہے. جناب قتادہ فرماندے نے ساری زندگی میری دوسری اکھ دی بینائی کمزور ہو گئی ہے, جنوں نبی دا ہاتھ لگے ہے اے دی بینائی بھی کمزور نہیں ہوئی. لیکن سمجھن والی گل لے وے اے ساریاں چیزاں کدوں ہوندیاں نے جدوں کائنات دا رب چاہندا ہے. اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا نزول ہوندا. اس واسطے اللہ دے نبیاں نے اپنیاں قوماں نوں دسیا قالت لہم رسولہم ان نحن الا بشر مثلکم ولا
वलाकिन अल्लाह यमुन्नु अला मन यशाउ मिन इबादिही वमा कान लना अन नअतियकुम बिसुल्तानिन इल्ला बिइज़्निल्लाह व अलल्लाहि फल्यतवक्कलिल मुमिनून। अल्लाह दे नबियां ने रब दे प्यारियां ने कौमां नूं समझाया कि लोगो अल्लाह जुल जलाल ने सानू नबुव्वत रिसालत वास्ते चुन लिया और फिर रब्बुल आलमीन जदों चाहे अपने अंबिया नूं दुनिया